دے اندر ساڈا ماں باپ آ، ماں باپ دی اسیں گل نئیں مندے۔ اوہ سانوں جے روکدے آ نا، اسیں اوہدی وی نئیں مندے۔ مسیت دے اندر مولوی جیہڑا، اوہ روز پٹن ڈیا کہ نماز پڑھ لو، اوہ قرآن پڑھ لو، ایہدے وچ ای دنیا تے آخرت دی بھلائی آ۔ اوہ اسیں مولوی دی نئیں مندے جیہڑا یوٹیوب تے یا فیس بک تے یا ٹک ٹاک تے سانوں دسن ڈیا۔ نہ اوہدے نال ساڈا کوئی واسطہ پیا، نہ اسیں اوہنوں کدی دیکھیا، نہ اوہدے نال کدی ملے۔ اوہدی اسیں من لینے۔ 2 مہینیاں دے وچ امیر ہون والا ٹیکہ جیہڑا آ، اوہ ساڈے واسطے اوہناں نے رکھیا، اوہ اپنے آپ نوں کیوں نئیں لاؤندے؟ ایہہ 2 مہینیاں چ امیر ہون والا ٹیکہ اوہ اپنے آپ نوں تے لاؤندے نئیں تے سانوں لائی جاندے آ۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر مہر ثاقب، یوٹیوب چینل سانجھا پنجاب توں۔ سیانے کہندے آ کہ اگر کسے دے دھی پت نوں چنگی مت نئیں دے سکدے تے اوہنوں پٹھی مت وی نہ دئیے۔ جس طرح کہ تسیں وی دیکھیا ہونا کہ اج کل نیٹ تے، یوٹیوب تے، فیس بک تے بہت سارے لوک جیہڑے آ، اوہ ایہہ غلط بیان کر رہے آ کہ فلانا کاروبار کر لو تے تہانوں اینی بچت ہوئے گی، فلاں کم تے اینے پیسے لگا لو تے تہانوں اینی بچت ہوئے گی، 50,000 لگا لو تے لکھاں کماؤ گے، لکھ لا لو تے کروڑاں کماؤ گے۔ ایہہ سب کجھ اپنے ویو لین واسطے تے اپنے فلاور، یار میں ایڈا پڑھیا لکھیا نئیں، فالوور، اپنے فالوور لین واسطے تے اپنے ویو لین واسطے اینا کجھ کر رہے آ۔ لیکن ایہناں لوکاں اگے میری درخواست آ کہ یار، انسانیت جیہڑی اے سب نوں وڈی چیز آ، انسانیت دی بہت اہمیت آ۔ تے اسیں اپنے دوسرے بھراواں نوں، انساناں نوں غلط مشورے دینے آں کہ یار ایہہ کر لو، آہ کر لو۔ اگلا بندہ پتہ نئیں اوہ کنا کو مجبور ہوندا وا، جس طرح کہ ساڈے ملک دے حالات جا رہے آ، مہنگائی آ، بے روزگاری آ، لیکن اوہ بندہ اپنے آپ توں کھریا کنا کو تنگ ہوندا۔ اوہدے کول جیہڑی راس ہوندی اے، جمع پونجی ہوندی اے، کوئی 2-4 لکھ، اوہدے کول 10 لکھ جیہڑا ہوندا، اوہ اس کاروبار دے اتے لا دیندا کہ یار میں آہ ویڈیو دیکھی آ، بندے نے بڑے وچ دیاں گلاں دسیاں نیں کم دیاں، ہیں۔ لیکن ایہہ آ کہ جدوں اوہ وچارا اپنے کم تے اوہ پیسے لا لیندا، اس توں بعد اوہنوں پتہ لگدا کہ ملنگ ہونی ہن اینے بھرا وا، کیونکہ اوہنے تے اپنے ویو لے کے تے اپنے فالوور لے کے تے اوہنے پراں ہونا۔ اوہنے کیہڑا آن کے دیکھنا کہ ایہدے کول ہن پچھے کجھ بچیا کہ نئیں۔ اوہ اپنا کم کردا کردا اپنے گھر دا بیڑا غرق کر کے بہہ جاندا۔ اوہ کی اینڈ تے نتیجہ کی نکلدا؟ اپنے بچیاں دے دوالے، اپنی بیوی دے دوالے، ہر ٹائم جیہڑا غصے دے اندر۔ تے اوہ اس واسطے کہ یار اگر اسیں کسے نوں چنگا مشورہ نئیں دے سکدے نا، تے اوہنوں غلط وی نہ دئیے کہ اوہ اپنے وچارا جیہڑا نا، اپنے اوہدے کول جیہڑی راس آ، اوہدے کول پیسے آ، اوہنے اک پاسے لگا لئے۔ ساڈے اک ایداں ای اک بندہ، میں ناں نئیں لواں گا، اوہنے وچارے نے پیسے تے لا لئے، ویڈیو دیکھ کے کم شروع کر لیا، لیکن ہن بعد دے وچ جدوں دیکھیا بھئی ایہدے تے اینے اخراجات وی نیں، ایہہ بجلی دا بل وی دینا وا، ایہہ جیہڑے کوئی بندے دو چار 10 نال رکھے آ، اوہناں نوں وی پیسے دینے آ، سارے کم کرنے آ۔ جدوں اینڈ تے پہنچیا تے پیسے کول کوئی نئیں ہن۔ ہن کدی اوس یار دوست کول جا یا کدی اوس کول جا، 10,000 کسے کول پھڑ، 20 کسے کول پھڑ، 50 کسے کول پھڑ۔ اخیر اک دن ایسا ہویا کہ اوہ بندے جیہڑے، جنہاں نے ہن پیسے دتے، اوہناں نے تے پیسے تے لینے آ نا آ کے۔ اوہ پیسے لین بوہے تے آ گئے، بار بار گیڑے مارن۔ ہن پتہ لگیا کہ جی ہن گھر دے اندر جے بچہ سکول جان لگا وی 10 روپیہ منگدا تے اوہناں دے وی گل پئی جاندا۔ جے گھر دے وچ بیوی آ تے بیوی جے کجھ منگدی آ تے اوہدے وی، بیوی دے وی گل پئی جاندا۔ کی آ کہ اوہ بندے نے جیہنے سانوں ویڈیو دکھائی آ، اوہنے ساڈا گھر دا وی نال جیہڑا سسٹم جیہڑا اوہ خراب کر کے رکھ دتا۔ اس واسطے ایہہ جیہڑے یوٹیوبر نیں یا جنے وی آ، سارے اکو جیہے نئیں اے، وچ بہت بہت اچھے وی آ۔ میں ایہہ نئیں کہندا کہ سارے ماڑے آ، لیکن ایہہ آ کہ اوہناں دے اگے درخواست آ کہ یار کسے نوں اچھے طریقے دے نال اوہنوں گائیڈ کرو۔ اوہنوں ایہہ نہ کہو کہ یار اوہدے وچ اوہنوں سارا باغ دا باغ جیہڑا نا اوہ سبزہ ای دکھائی جاؤ اوہنوں۔ جیہڑی حقیقت آ، جو سچ وا، اوہ اوہنوں دسو کہ یار ایہدے وچ ایہہ نقصان وی ہو سکدا جے، ایہدے وچ ایہہ تہانوں منافع وی ہو سکدا وا۔ یار مینوں ایہہ گل نئیں سمجھ آؤندی کہ ساڈی عوام وی بھولی بھالی آ، ٹھیک اے۔ دیکھو کہ اوہ خود تے آپ تے ویڈیو بنا بنا کے ڈئے آ اپنا کم نظام چلاؤن، ہیں۔ جے جو اوہ مثلاً ایہہ جیہڑا 2 مہینیاں دے وچ امیر ہون والا ٹیکہ جیہڑا آ، اوہ ساڈے واسطے اوہناں نے رکھیا، اوہ اپنے آپ نوں کیوں نہیں لاؤندے؟ ایہہ 2 مہینیاں چ امیر ہون والا ٹیکا اوہ اپنے آپ نوں تے لاؤندے نہیں تے سانوں لائی جاندے آ۔ اس واسطے کہ ایہہ فیر ساڈی عوام ایڈی بھولی آ کہ کی کردے آ کہ اپنا ساڈے گھر دے اندر ساڈا ماں باپ آ، ماں باپ دی اسیں گل نہیں مندے، اوہ سانوں جے روکدے آ نا، اسیں اوہدی وی نہیں مندے۔ مسیت دے اندر مولوی جیہڑا اوہ روز پٹن ڈیا کہ نماز پڑھ لو، اوہ قرآن پڑھ لو، ایہدے وچ ہی دنیا تے آخرت دی بھلائی آ۔ اوہ اسیں مولوی دی نہیں مندے، جیہڑا یوٹیوب تے یا فیس بک تے یا ٹک ٹاک تے سانوں دسن ڈیا، نہ اوہدے نال ساڈا کوئی واسطہ پیا، نہ اسیں اوہنوں کدی دیکھیا، نہ اوہدے نال کدی ملے، اوہدی اسیں من لینے آں۔ جیہڑا ساڈے گھر دے اندر ماں پیو آ یا مسجد دے اندر مولوی آ، مسیت دے اندر مولوی آ، اوہ ساڈے مگر صبح شام دہائی پا رہے، اسیں اوہناں دی سندے کوئی نہیں۔ تے گل ایداں وا کہ یار، جیہنے وی اپنا ایہہ کاروبار، جیہنے وی کم کرنا وا، اپنا دیکھ سوچ کے کرو۔ اپنے پہلوں گھر دا نظام دیکھو کہ ساڈا نظام تے نہیں اے خراب ہوندا۔ مہربانی۔